بہذا الحدیث ایا اس قرآن کے ساتھ تم مدہنون سستی کرتے ہو اس کے حقوق کے واجبہ سے وتجعلون رزقکم یہ مدانت سے بڑھ کر بناتے ہو تم رزقکم حصہ تم اپنا انکم تکذبون بے شک تم جھٹلاتے ہو اور قرآن کو جھٹلا کے تسا اپنا رزق حاصل کرے دے نا رزق دا حصہ بنے دے ہو آج دیکھو ایو کام ہے لوگوں قرآن کو جھٹلا کے اپنا رزق بنایا ہوئے یہ ختمی کلخانی تیجے چلیسویں یارویاں قرآن کو بیان نہ کرن والا تحریف کرن والا بددیانتی کرن والا مسئلہ حق چھپاون والا دیکھو سارے قرآن دی تکذیب دے مرتکبین انہاں ایک کام کر کے اپنا رزق بنایا ہوئے ایو کام آج کریں دا پی ملا پیر جرا قرآن کو کما حق کو ہوں دے مسائل لوگوں کو بیان نہیں کرتا صرف کیوں نہیں کرتا وہ کو پتے میں نہ کو صحیح گل قرآن علی بیان کراں تو میں کو ایک کھاونا کتھو کھاساں پیٹ پوجی کتھو ہو سی میں بیان کراں تا اکثر ہونے مسلح چاہتے نسان علی کار مسجد ہی میں کو کائیں نہیں کھڑا ڈیونا تا دیکھو اے بھی تا قرآن دی تکذیب ہے نا بددیانتی ہے بددیانتی کو قرآن نال بددیانتی کر کے انہوں اپنا رزق بنایا ہے ایویں ان کول خانی تے نہ ونجا تا میں کو کون رزق دے سی حالانکہ وان کے دیکھو اے اد میں قرآن بیان کریندا تا بددیانتی بھی ہے ایویں تیجے چلیسویں یارویں اکثریت دنیا آج اس چیز کو قرآن دی تکذیب کر کے رزق حاصل کریں دی پئی اللہ دے رسول فرمائے ایک وقت آسی لوگ اپنے منہ نال ایویں کھاسے جویں ڈھور اپنی بندری تے کھاندا ہے ایویں منہ نال کھاسے او اج وقت آ گئے وہ کنائے ڈھور منہ نال اپنے منہ نال کھاون والے اس جویں ڈھور کھاندے اپنی کھرلی دے اوتے او اج ویکھو لوگاں دی خوشامتا کرے سن لوگاں دی خوشامتا کرے سن تعریف کرے سن انہاں دی منہ دے اوتے خوشامد کرے سن صرف اس گل تک چند ٹکے لبھن انہاں دیکھو اج ایو کام کیتے منہ نال خوشامتا چند ٹکے حاصل کرن دی خاطر انہاں دی خوشامتا انہاں دے اگوں بیٹھ کے چوچلے کرنا انہاں دے گیت گاونا انہاں دے تعریف کرنا او آ کے اس جڑے گیت گاندن تعریفاں اپنے سن دین او والے چند ٹکے دے دین ہاں جی لے جا اے لوگ جڑے اپنے منہ نال کھاندے پین جانوراں دی طرح اس گالوں کو رزق جو کچھ مالک لکھے ہو تو آپ کو ضرور مل سی رزق مالک نہیں بند کرے دا جنگل چ راہ والے جانور تے حیوان دا ہی بند نہیں کیتا تو ستا وتوی انسان ہی میں رزق ضرور رسی لیکن کہیں دے چوچلے کرن دی لوڑ نہیں کہیں دے اگوں یہی کرن دی ضرورت نہیں کسی دی خوشامد کرن دی ضرورت نہیں کسی دے تعریف تے گیت تے پل تے تھر بنن دی لوڑ نہیں ہوں دے منہ دے ہوتے ہاں تعریف مالک دی کرو گیت مالک دے گاؤ اللہ پاک تو کو رازق کے کھوے سی عزت بھی ود کے دے سی تاج ہوا حدیث دا مصداق دنیا بن چکی ہے کہ اگلے دے چند بول دے منہ تے واہ جی واہ وڈا تو بادشاہ تیرے کیا کہنے سارے ایک پاسے تھی ونجن لیکن جتنی سخاوت تیری ہے نا تیج ہوت ڈٹھی نا اون والے ہٹ کے چالو لے آدھا کلو حلوے دا کھوائی اے ڈھور جویں منہ نال کھاندے ایویں کھاتے ہوں دی تعریف کیتی ہے اگلے کو کھوائے تو اس گلوں خیال رکھنے کہہ دی تعریف انج قسم دی کرن دی ضرورت کہتے ہیں حدیث دا مصداق اسا لوگ ہی نہ بن ونجو پیچھے کیا دن کے کرنی پوندی ہے نا کرنی پوندی ہے نا ماحول دو ایویں ہے اور ماحول بندیاں نال آپ بنے سن یا ماحول آپ خراب تھی بندے ٹھیک ہو وجن تو ماحول تو آپ فٹ ہو سی ماحول کو خراب کیتے تو انہیں گندیاں بندہ کیتا ہے اس گلو فرمایا کہ ایو جی لوگ ہیں ہون قرآن اے بھی پتے کہ قرآن اللہ دی نازل شدہ کتاب ہے ای بھی اللہ دی طرف کول ہے لیکن وقت بھی ہٹ کے قرآن دے حقوق ہون مدانت بےمانی کرے دن تے سستی کرے دن حتیٰ کہ اتنے تک پہنچ چکے تجعلون رزقکم انکم تکذبون کہ انہاں لوگاں قرآن کو جھٹلا کے اپنا ایک رزق بنا چکے ہیں حصہ لے چکے ہیں رزق کے چکے